اور ڈر دی ماری اکھ نہ کھولا کتھے پھر وچھڑے نا جاواں چنگی صورت تے عاشق ہونا قادی دانائی ہو عاشق بنے تو اس سونے دا جس شکل بنا لے کڑیے کہ جے تد پانڈا پرنا اے شام پئی بے شام محمد تے کہے جاندی نو ڈرے ولی اللہ دے مردے نہی کر دے پرے دا پوشی اے کی ہویا جے دنیا یو تو ٹوئے گئے نال خاموشی